السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بیلی مترو، سجنو، کی حال چال ہن؟ طبیعت سے ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک ودے ہو، تندرست ودے ہو؟ میرے خیال نال ٹھیک ہوسو۔ میں آپ کا میزبان جاوید جانی آپ کی خدمت دوبارہ حاضر ہو گیا۔ آپ دیکھ رہے ہیں پنجابی سائیکل تے میں ہاں سائیکل دا مالک۔ جنہیں چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لو تے بیل آئیکن کو دبا لو۔ میں آیا جی عبدالرحمان درزی ٹیلر ماسٹر کول تے کپڑے سلائی کر رہیا۔ ایہہ تہانوں کپڑے سارے اسی دکھا سکنے آں جی۔ سارے ایہناں دے کپڑے خود ہتھ دے سیتے ہوئے نیں۔ کلا بندہ لگیا ہویا ہے، نال کوئی شاگرد نہیں، کوئی کجھ نہیں۔ کلا ہی کپڑے کٹائی کردا ہے، کلا ہی خرچہ پاؤندا ہے، خرچہ پا کے کلا جنا ایہہ مشین رکھی ہوئی ہے، سلائی کر رہیا ہے۔ تے سلائی دے اوہنے لکھیا جی عبدالرحمان درزی ٹیلر ماسٹر، سوائی 600 روپیہ۔ اتے اوہنے اپنا اوہ نمبر دتا ہویا ہے۔ تے ایہہ اوہدے نال کوئی گل بات کرنے آں، عبدالرحمان کوئی گل بات کردا کہ پتہ نہیں کہ نہیں کردا۔ آیا تے اوہدے کول میں ہاں، تے انشاءاللہ مشین تے لگا ہویا، کپڑے سلائی کر رہیا فی الحال۔ تے گل بات پچھنے آں کہ عبدالرحمان جی بھائی جان، کم صحیح جا رہیا ہے کہ نارمل ہے کہ ٹھنڈا ہے کہ تیز ہے، کم کیویں دا جا رہیا؟ سوائی ودھانی چاہیدی سی، گھٹانی چاہیدی سی کہ کی کرنا چاہیدا سی؟ ایہہ اوہدے کول تہاڈے کول توجہ رکھنے آں کہ تسی ساڈے نال رہنا، ساری ویڈیو ویکھنی اینڈ تکن۔ تے عبدالرحمان نال توجہ لینے آں۔ جی بھائی جان، کوئی گل بات کرو گے جی؟ ہاں جی۔ جی بھائی جان۔ اچھا، کم کیسا جا رہا ہے؟ ٹھنڈا ہے کہ گرم ہے؟ اللہ دا شکر ہے، کم بہت ہے۔ کم بہت ہے؟ تے عید تک جیہڑے سارے تیرے کپڑے پئے نیں، سیپ جان گے؟ لے، سیپ جان گے، کیوں نہیں؟ اچھا، اچھا، تے کلے ہی لگے ہو، کوئی بندہ شندہ نہیں رکھیا؟ میں کردا ہی کلا۔ اچھا، تسی کلے ہی کردے ہو؟ کوئی شاگرد وی نال نہیں رکھیا؟ نہیں، شاگرد وی نہیں رکھیا۔ شاگرد ہیگے سی، پر چھٹی کرا دتی۔ کیوں؟ بس ول سکھ گئے نا۔ اچھا، ول سکھ گئے نیں۔ تے ول سکھاندے ہو؟ اچھا، کنی دیر تے ول سکھا سکدے ہو تسی جی؟ ایہہ اپنے ذہن نال ہے۔ اچھا، 6 مہینے، سال؟ 6 مہینے سکھ جاؤ یا 3 مہینے سکھ جاؤ، اپنے ذہن دا ہے۔ اچھا، اچھا۔ ہاں۔ تے ماشاءاللہ، سوائی تسیں کنی کم رکھی؟ سوائی تاں 600 کیتی ہے، ایہہ سامان بہت مہنگا ہو گیا۔ اچھا۔ تے اگاں ہن ودھاواں گے، 800 لاواں گے۔ اچھا، تے ہن 600 لے رہے ہو؟ شروعات تے ہے نا جی، 600 لایا۔ اچھا، 600 لایا ہے۔ تے کنکاں دی وجہ توں؟ ہاں، کنکاں دی وجہ توں حالی کم وی تھوڑا نارمل ہے، کیونکہ لوک کنکاں وڈھ رہے نیں۔ بالکل، ایہہ تے ہے۔ تے اگاں بارش ہونا ہے، دن رات ہی کم کرنا۔ اچھا، دن رات کم کر رہے سی۔ کنے بجے تک کم کردے ہو عبدالرحمان بھائی؟ میں رات تقریباً 3 بجے سوندا، سویرے 7 بجے دکان تے۔ اچھا، 3 بجے سوندے ہو تے راتی نا سویرے 7 بجے دکان تے آ جاندے ہو؟ ہاں جی۔ تے مڑ کنے کو گھنٹے تسی سوندے ہوسو؟ بس 3-4 گھنٹے نیند پوری ہو جاندی۔ اچھا، نیند پوری ہو جاندی۔ ہاں جی۔ تسی نال کوئی شاگرد رکھو تے فیر؟ اوہ شاگرد فیر اوہ رکھاں گے اگاں ہن۔ اچھا۔ اوہ کیونکہ اک شاگرد ہے نا، اوہ واڈھی نوں لگیا، کنکاں لگیا۔ اچھا، کنکاں نوں لگیا ہویا، صحیح ہے۔ تے مشین اک ہی تہاڈے کول ہے؟ مشیناں دو تن پئیاں نیں۔ اچھا، اک آہ مشین پئی ہے۔ ایہہ شاگرد دی ہے۔ ایہہ شاگرد دی، ایہہ تہاڈی مشین پئی ہے۔ ہاں، آہ رونق نال لائی ہوئی ہے۔ صحیح ہے۔ اچھا، نال ڈبہ ڈُبہ کے جیہڑا جٹ رونق لگی رہوے۔ صحیح ہے، ہور جی؟ یعنی کہ درزی تاں چلدا ہی مڑ میوزک نال۔ ہاں، بالکل، درزی چ میوزک نال ہی چلدا، بالکل ہے۔ تے ہور کوئی عوام نوں کوئی پیکج دیو گے جی، کوئی سوائی گھٹ کرو گے، ودھ کرو گے؟ ودھ کراں گے، مہنگائی بہت ہو گئی۔ اچھا۔ ہاں۔ تے اک دا سوٹ کنے کو پے جاندا جی؟ بناؤ تاں، تیار کرو۔ ایہہ تیار کریے جی تے تقریباً 250-350 خرچہ آ جاندا سوٹ۔ 250-300 خرچہ آ جاندا، کالر شالر لے کے اگے پچھے۔ محنت وی اپنی کرنی ہے، بتی وی ساڑنی ہے۔ بالکل۔ تقریباً بس 200-250۔ اچھا، کوئی فینسی بٹن لوائے تاں اوندا کی ریٹ لیندے ہو؟ ڈبل سلائی کراؤ، اوندا کی لیندے ہو؟ ڈبل سلائی 800 روپیہ۔ اچھا، ڈبل سلائی 800 روپیہ، صحیح ہے۔ فینسی کوئی ڈیزائن وغیرہ، اوہ 900، 1000 وی ہے۔ صحیح ہو گیا۔ تے فینسی بٹن لانے ہون، جی۔ اوہ 100 روپے علیحدہ لینے۔ اچھا، 100 روپے اوہ فینسی بٹن دا علیحدہ ہے۔ علیحدہ، سادے کیہڑے اوہ اسی لانے۔ صحیح ہو گیا جی۔ جی، میں عبدالرحمان بھائی کول آیا سی تے عبدالرحمان نے اپنی ڈیٹیل دسی ہے تے سوٹ نے ماشاءاللہ کافی سارے ہی سی لین۔ کلا بندہ تے اینی ہمت مار گیا جی، ایندا بڑا احسان ہے۔ تے حالی اودھر وی آ جیہڑے سامنے پئے نیں، حالی سلائی والے ہون والے نیں، کاز کوز۔ اچھا، کاز کتھوں کراندے ہو بھائی جان؟ بس نال دے پنڈوں کرائی دے نیں، یاراں پھول۔ اچھا، یاراں پھول ہے جی، کاز والی دکان ہیگی ہے؟ ہاں۔ صحیح ہو گیا، فیر جلدی چ پہنچ جاندے ہو نا۔ ہاں جی، ہاں جی۔ جیہڑا شہر اینا پندھ کرنا ہوندا، ٹائم بچ جاندا ہے۔ آ کے 20-25 کٹھیاں ہو جان، کٹھیاں کاز کرا کے تے پریس کر کے سٹ دتی۔ صحیح ہو گیا۔ ماشاءاللہ 15 ہوا ہے، 15-20 سوٹ اوہ سیتے کھڑے۔ ماشاءاللہ، صحیح ہو گیا۔ تے اچھا، اگر تے سیزن چنگا لگ جاندا ہے۔ ہاں۔ ماشاءاللہ، صحیح ہو گیا۔ ہور طبیعتاں صحتاں ٹھیک ہے نا؟ ہاں، شکر اللہ دا۔ نیندر پوری ہوندی، کھانا پانی روٹی ٹنا ٹن چل رہے ہو؟ ہاں، ٹائم تے۔ جی بھائی، سانوں دیو اجازت۔ آپ کا دوست جاوید جانی خدمت چ حاضر ہویا سی عبدالرحمان کول۔ تسی ساڈے نال رہنا، ویڈیو ساری سکپ نہ کیتی کرو۔ اج دی سانوں دیو ولاگنگ دا اجازت، کل ملاں گے نویں ولاگنگ دے نال۔ اللہ حافظ۔